اس واسطے جڑے ویلے میرے کپڑے شرم تے حیا دے لہا کیتے نے میں اپنی اکھی نوٹ لیاں متا میری اکھی اپنی دی نظر میرے شرم دی جگہ تے نہ پائے ونجن دن قیامت دے اللہ پاک میرے کولو سوال نہ کر چھوڑے او چٹی پٹکی والا سمدا پیا نے ہلا چھوڑو اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ نو اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم خلیل اللہ دا مقام تقدس اے دسے دیو اللہ فرماندا ہے جبریل علیہ السلام دا اللہ کا حاجت جے کوئی دھندئی تا دس میں حاضر ہاں اگوں فرماندے نے یار دھندے تا بہویں حاجتاں تا بہویں اتنیاں جتنیاں ساڈے سر وچ وال وی کوئی نہیں پر مینوں اللہ دی قسم ہے جڑے اللہ نال میں اج توڑی بولیا یا جڑ توڑی کوئی نہیں جڑا میرے نال بولیا بھی کوئی نہیں حاجتاں تا بہویں پر جبریل آ تیرے جے لکھاں ونجن تیرے نال دھندا کوئی نہیں اج بھی کوئی نہیں تے مہما یکن من نزول بلا فلا حاجت الیکا اگے واسطے دھیان کریں باویں اس تو زیادہ خوب مصیبتاں دے اندر میں ڈھے پواں میرا حال پوچھن تو نہ آیا کر بلا وینے آئے جیندی رحمت دی کنڈ سنجاتی سے او کیویں پکڑدا ہے سانو دنیا نو نمونہ بڑ ونجے اللہ اللہ جبریل دعا تو منگ لے کہ کہہ لے حضرت ابراہیم آدن یو جے خدا تو ہاتھ دھوتے جن دے پیچھے گھر لٹائے بندہ جائیداد چھوڑے بال اولاد چھوڑے وطنوں بے وطن ہوئے آخری سرمایہ عزت دا تک کپڑے ہوندے عام جڑے اودے پیچھے کپڑے ہی خزا بوے وت وی اونوں ہلا کے دسنا پوے یو جے خدا کولو تا ہاتھ دھوتے نسا علم بحالی حسبی انسوالی میرا اجڑ وجنا میرا سب کچھ مہا کھوا کے آنا یا میری دعا ڈھیر کر سمجھے اللہ پاک میں ہن بالکل کچھ نہیں کریندا اس واسطے ایمان بالغیب دے نتیجے دیاں تندو نہ ٹوٹ ونجے نو جبریل واپس ویندا ہے پوچھ دین اللہ پاک کے کر کے آیا ہے اللہ پاک نو جواب دین اللہ سائیاں یہ حضرت ابراہیم دی حالت آئی ہے جو آدا ہے بادشاہ میرے ہاتھ وچ چابیاں دتیاں تے آکھے ہاتھ میرے فلانے توحید دے خزانے دیاں چابیاں نہیں یہ بڑے بڑے ہاتھ تیرے سامنے آکسن یہ چابیاں چ دے میں تینوں اپنی ذات دا واسطہ دے کے آنا جے تڑی میرا ہاتھ نہ ویکھے چابیاں دوے کہیں دے ہاتھ تے نہ پیا رکھیں بھاویں میرا اپنا ہی بھیجے ہویا کیوں نہ ہوئے اللہ سائیاں ہاں تو میں تیرا اپنا بھیجے ہویا پر ابراہیم دیاں پکے تے لتاں نہیں او بیٹھا دا جو میاں چابیاں تو ہوئے بھیجن والا بھی وہ ہو سی پیا مگر ہاتھ او نہیں جڑے مینوں دیون والے جے تڑی مالک دا ہاتھ نہ آوے او تڑی چابیاں دا بھونگا ہی بھی کھاون واسطے تیار کوئی نہیں اللہ پاک فرماندے نے تائیں اوکھا ہویا کھلوتا ہوں جدا ایو جے پکے تے لتاں رکھی کھلوتا ہے او تینوں پتہ نہیں جبریل خاکیاں بندیاں تے میرے درمیان راز کیڑے اسے واسطے تے تانوں جھڑکا چ دتیاں ہم کہ انی عالم مالا تعلمون او فرشتے ہو تسا نہیں جاندے راز نو اے میں جاننا او راز ہن کھلا کھلوتا ہے جو سارے 44 لاکھ دی آبادی نو چھوڑی آندا ہے انہاں دے رسم و رواج نو چھوڑی آندا ہے انہاں دے رشتے ناتے نو چکھ کیتی آندا ہے انہاں دے نال معاملات لین دین نو چھوڑی آندا ہے ایک ان ڈٹھے میں اللہ دے پیچھے سارا کچھ قربان کیتی آندا ہے میں اسے گر دی وجہ کولو تانوں جھڑکاں وی دتیاں چاہن اس واسطے ہن ویکھ تے صحیح میں کہ کرے نا اللہ پاک فرماندا ہے کلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم او پھڑکارے والی آگا ابراہیم میرے نال گل نہیں کیتی میں او دے نال گل نہیں کریندا اس میری رحمت دی کنڈ سنجاتی ہے میں او دی کنڈ سنجانی ہے دوستاں باشد کے گیرت دست دو در پریشان لیو درماندگی دوست ہوندا ہے جڑا اونیاں پریشانی دے وقت وچ دوست دے کم آوے جے میں ہن ابراہیم نو پچھا سٹ دیواں تا سارا کم وہے با سارا گل ہوندا ہے سارا گلقند ہوندا ہے پکی پکائی پٹھی وت پھلی تے کچی ہوندی ہے بنی بنائی تعمیر وت ساری ٹھاندی ہے اے رے
تے او پکے بنیرے وچ آندے ستوں وچ جاندیاں اس واسطے میں پورے دا پورا آزمائش کراونی اج نال گلاں چکیتیاں تے فرمایا ہے او اج میں تا اپنے ابراہیم نال گل نہیں کریندا پیا تیرے نال کریندا پیا سن لے میرا مسافر لٹیا پٹیا مظلوم تیرے وچ آندا پیا ظالما جڑے لے دھکا دیونا ہے دو گلاں کرے ایک تا ٹھنڈی ہو ونجے اونوں جفی پا کے ایو جیا پھینچے جو اونوں انج معلوم ہوے جو میں ہن اپنے گھر آ گیا تے دعا سلام جویں جڑے تیرے وچ آوے اس لے میں اللہ دے سلام ہی اس نو دے چھوڑے سلامتی نال ٹھنڈی ہو ونجے یعنی سلام آپ آ گئے تے مطلب کیا ہے جڑے لے تھک چا کے گیا ہے جڑے لے پیچھے ماریا نے دھکا تے لا کا پچھوڑیا نے اگوں اگ چ آواز آندا جی آیا بسم اللہ سلامن علی ابراہیم جتھے پیرو بھی اٹھائی خیر ہوئی لوگ سمجھے دن چیخا دے اندر جٹھا پیا ہے باہروں اگ دا چیخا بنیا کھلا ہے وچوں یار دی ملاقات دا پھامبڑ پڑ کے کھلا ہے اجر توڑی پچھا ودا اگدا ودا ہوا دیاں تاتریاں دے اندر تاں جو اللہ پاک دا پیغمبر فرماندا ہے اللہ پاک بہشت وچ چولا بھیج کے اگے اگ دے حوالے کر دیتا ہے میرا مظلوم بندہ آندا پیا اگلے ظالماں گلوں مجوں لوا گدا ہے اس واسطے آندے نال پہلو چولا پا لوے محمد رسول اللہ فرماندے اول من یقصا یوم القیامت ابونا ابراہیم لانه اول من اریا فی سبیل اللہ او کما قال رسول اللہ اللہ دے پاک پیغمبر فرماندے دن قیامت دے سب تو پہلے چولا اللہ پاک پواونا ہے تے میرے بابے ابراہیم نو پواونا ہے کیوں یا رسول اللہ تانوں پہلو کیوں نہ پوئی سی اللہ دے پیغمبر فرماندے سب تو پہلے اللہ دے دشمناں جے ننگا کیتا ہے تے میرے بابے ابراہیم نو اس واسطے اللہ احترام کرے دے ہویا دن قیامت دے سب تو پہلے چولا پواونا ہے بہشت دا تے میرے بابے ابراہیم نو پواونا اگ تھپکیاں پئی دیندی اے جیڑی بوٹی تے جیڑی ویناٹھی تے جیڑی لکڑ چن کے اگ لائی جانے او پھلی بھی کھلیے تے پھلی بھی کھلیے دودھ واندا پیا کدوں شربت پیا واندا ہے کدوں انگور پہ چوندن کدوں کتوب ہوا ذلت کتوب ہوا دان یتن آپ چھکے ہوئے کھلوتن تے کھاندا پیا تے پیندا پیا ہے سارے کمال ہے بہر والی اگ جڑے پرتی پئی ہے 44 لاکھ دی آبادی جڑی ہاتھ بن کے بیٹھی ہے پرتی پئی ہے ایک ایک نو لمبا پچھو چک کے ٹھہردا ہے ایک ابراہیم دا پلہ اللہ نے بھاری کی جے کر 44 لاکھ نال کلے جڑے اللہ دی دھڑ کر کے مقابلہ کیتا ہے اللہ پاک فرماندا ہے ساریا مصیبتیں ٹل گئیاں مت نام ہی باقی رہیا تے ابراہیم دا باقی رہ گئے کوئی سمجھ آتی پئی نہیں اللہ صحیح فرماتا ہے الیوم یئس الذین کفروا من دینکم فلا تخشوهم واخشون او لوگو ایماندارو میرے محمد رسول اللہ دے اوتے ایمان لے آن والےو میں تانوں نصیحت کرنا جے کر گر یاد رکھ لو جے نیکیاں چوں کمیاں ہو گئیاں اس گر دی وجہ کولوں اللہ پاک تہاڈے دکھڑے سارے دور کر دے سی او کیڑا گر الیوم یئس الذین کفروا من دینکم فلا تخشوهم واخشون یہ کر سارا جہان تہاڈا دشمن بن ونجے انہی طرح قت مقتا کریا ہے میرے دشمناں دے نال انہی انہاں دے جنازیاں کولوں رک ونجیا ہے انہی انہاں دے نال رشتے کرن تو رک ونجیا ہے انہی انہاں دی کٹھی کھاون کولوں رک ونجیا ہے انہی انہاں دی رسم و رواجاں کولوں رک ونجیا ہے جویں میرا ابراہیم رک گیا جے کر انج رک گئے ہوئے تے سن لو میں کہ کرے ساں الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ پاک فرماندا ہے جے کر انج چکی تو ہے تے مینوں اللہ پاک عمر دی قسم ہے تہاڈا دین تے ایمان میں اسے دیہاڑے مکمل کر دے کرے سو ہاتھ کھڑا کرو جنہاں دا خیال کوئی نہیں اللہ پاک فرماندے الیوم احل لکم الطیبات وما علمتم من الجوارح مکلبین تعلمونهن مما علمکم اللہ فکلوا مما امسکن علیکم فاذکروا اسم اللہ علیہ واتقوا اللہ ان اللہ سریع
سریع الحساب اليوم احل لكم الطيبات وطعام الذين اوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم والمحصنات من المؤمنات والمحصنات من الذين اوتوا الكتاب من قبلكم اذا آتيتموهن اجورهن محسنين غير مسافحين ولا متخذي أخدان ومن يكفر بالإيمان فقد حبط عمله وهو في الآخرة من الخاسرين. اے میرے پاک پیغمبر جڑا بندہ ایمان قبول کرن دے بعد جے کر وت وی میرے دشمناں مشرکاں میرے پیغمبر دی سنت دے دشمناں نو میں اللہ پاک دی توحید دے دشمناں نو اپنے لین دین نال رشتے ناطی نال کاروبار نال معاملات نال جے کر انہاں نو بے امید نہ کر دے وے اے میرا پیغمبر من کفر بعد ذلک منکم فقد ضل سواء السبیل. پتیے سمجھے اللہ پاک نے ہدایت دی پٹڑی تے چاڑیا تے او ون کے گمراہی دی کھائی تے کھاری دے اندر ون کے ڈھے پے کیا کریے. اللہ صحیح فرماندا ہے الیوم احل لکم الطیبات وما علمتم من الجوارح. توجہ ہے کتا جینوں شکار کرن دا ڈھنگ تساں سکھایا ہے. باز شکرے تمترے لگوڑے چوزے بحریے جڑے پرندے نو تساں طریقہ سکھایا ہے کتے نو سکھایا نے چا شکار کرن دا ڈھنگ تے شرطاں پوریاں سکھا چھوڑیاں نے. انہاں شرطاں دے مطابق کتے نو شکار تے چھوڑیا نے بسم اللہ پڑھ کے. اللہ فرماندا ہے سمجھو چھری چھوڑی کھلوتے ہو جے کر شکار نو ون کے پھد لیا ہے اسلام دے مطابق شرطاں نال سکھیا ہویا کتا ون کے شکار نو پکڑیا تے او شکار ڈر تو تھائی مر گیا ہے. اللہ پاک فرماندے جڑے اس نے زخم تھوڑا جا کیتا ہے تے مر گیا ہے. اللہ فرماندے او شکار کتے دا ماریا ہویا حلال ہے او تا کھا سکدے ہو پر مشرک دے ہتھاں دی کٹھی ہوئی نہیں کھا سکدے. أحل لغير الله به والمنخنقة والموقوذة والمتردية والنطيحة وما أكل السبع إلا ما ذكيتم وما ذبح على النصب وأن تستقسموا بالأزلام ذلكم فسق. اليوم يئس الذين كفروا من دينكم فلا تخشوهم واخشون. مشرک دی زبیہ مشرک دی 11ویں 12ویں تیجا چل آئی کیا نوراتے چلیے کیے ہومیاں ریوڑیاں تلونگڑیاں کڑا کے منتا منوتیاں چھنے آٹے بکرے چھترے. اللہ پاک فرماندا ہے کتے دی ماری ہوئی تا کھا سکدے ہو پر خنزیر تو بھی زیادہ پلیت دے نیڑے مومن بندہ کدائیں جا نہیں سکدا. عمل کرے سو مشرک تا مایوس ہو سی اللہ دا دشمن جے توڑی تواڈے کولوں مایوس نہ ہو ونجے انہیں سمجھے آئے جے توڑی تواڈے کولوں مشرک مایوس نہ ہو ونجے انہیں سمجھے آئے او توڑی تواڈے ایمان وچ پختگی کائی نہیں. اے میرا پاک پیغمبر فمن اضطر فی مخمصۃ غیر متجانف لإثم فإن اللہ غفور رحیم. جے کر بھوک تو مردے پے ہوے مومن آدمی جنگل بیابان ہوے سارا لکو ڈک ہوے بالکل چٹیل کلیار میدان ہوے نال کوئی وسنیک انسان نہ ہوے نال دا کوئی خاقان شاہان جہان ہوے جنگل دا موقع ہے خنزیر دا گوشت آ گیا ہے ہن مردا پہ اللہ فرماندا ہے 2-3 لقمے خنزیر دے گوشت دے تا کھا لو حرام سمجھ کے کھا لو اس واسطے جو تہاڈی جان بچ ونجے ان اللہ غفور رحیم. اللہ آپ معاف چا کرے سی تک غیر اللہ دے نا دی چیز جے پئی ہوے مرد مر ونجو زندگی دے دیو پر اللہ دے دشمن دی اٹھی ہوئی آؤ غیر اللہ دے نا تے دتی ہوئی اس موسی دے نا دی چیز بالکل کھاون دی اجازت نہیں. پہاڑ تو بھی زیادہ ڈھگ جے کر تواڈے گناہ دے ہوئے اللہ فرما
فرماتا ہے الیوم اکملت لکم دینکم وہ مینوں خدا ہون دی قسم ہے جے کر میری دھڑ چکیتی ہوئے میرے دشمناں دے نال بائی کاٹ چ رکھی ہوئے لین دین والی بائی کاٹ دا مانا اے نہیں جو کوہڑیاں چاک انہاں دے سر چ پاڑو برچے چاک انہاں دی آندرا تے کڈو نہیں جڑیاں رسماں رواج او کرن دے جڑا تیرے مذہب دے خلاف تو اپنا ڈٹ کے رہ ون اور مٹی چٹ کے گزارا تا کر لائے اللہ پاک فرماندا ہے انہاں دی رسماں دے شریک نہ ہوے تاکہ مینوں ہی پتہ لگے کائنات ہی ویکھے جو واقعی میری دھڑ کیتی کھلا ہے میری دھڑ کرنا تیرا کام ہے تے اگ دل دے او پامبر دے وچ حویلی بنا کے دے دیونا میرا کام ایک پوائنٹ تے گوشا اللہ پاک محمد رسول اللہ نو دسیندا ہے اے میرے پاک پیغمبر اپنے ایمانداراں نو آپ چا واقعی شریعت تے مکمل عمل تک کوئی نہیں کر سکدا بڑا جنگل ہے کہیں دا منہ ادے پھر ویندا ہے کہیں دا ادے پھر ویندا ہے چار دیہاڑے کوئی داڑھی رکھیندا ہے پنجویں دیہاڑے دا کھرک پئی ہوندی ہے اس طرح چاہ کے ور رگڑ رٹ چا کریندا ہے دیہاڑے قیامت دے ہوئے وال چاہ کے اللہ پاک محمد دے ہاتھ چ دتے اللہ دے پیغمبر فرمایا اللہ سائیاں مار کے تو پوچھ نہ والا نے کیا قصور کیتا میں محمد تا اپنے چہرے دی زینت بنا کے رکھی اس تو پوچھو اینو کیڑی مجبوری آئی اللہ پاک نے بھی گناہ بنایا ہے بڑیاں جھڑکاں ملسن ہو سکدا ہے جے کو کھلا پولا ہی لگ ونجے پر اللہ پاک دے پیغمبر فرمانے جے کر ایک گر یاد چ رکھے بندہ جے او گری ہوئے انہاں سارے گراں چوں ایک گر تے پہلا گر ہے کہ بندہ جتنا ایمان اپنے نو مضبوط کر سکدا ہے او انج طریقے نال کرے جڑے اللہ دی توحید دے دشمن مشرک دے نال یو جیا ورتارا رکھے جو مشرک دے کولوں بالکل مایوس ہو ونجے مشرک دیاں آساں ٹوٹ ونجن مشرک جڑیاں امیداں لائی ودا ہے ٹوٹ ونجو سے مشرک آکھے گھر کی بہ کے آکھے یارو غریب بندہ ہے نائیے موچیے پاولیے مارے خانے او چوڑے چمارے بھنڈ ڈو میں نتے ہے تا بالکل کمزور پر مذہب دا ایڈا پکا ہے مٹی چٹ کے تا گزارا کر لئی سی پر غیر اللہ دے نام دی چیز نہیں کھاندا جدا مشرک اتنا مایوس ہو گیا اللہ فرماندا ہے او میں تیرا دل نور نال ہی بھرنا پیا بھر دے ساں تیرا دین کدے میں ناقص نہیں رہن دیندا ایک گر آ گیا ادا 11 گر رہ گئے زندگی میں پھر ملیں گے جب کبھی موقع ملا السلام علیکم رنگ لیندا گیا رنگ لیندا گیا عبداللہ دا چن عبداللہ دا چن دکھیاں دا سجن کیویں توحید نو ورتیندا گیا دل فوج اکھیاں کوئی اکھیاں نے تے جڑیاں نال حضور دے جڑدیاں نہیں او جڑ جامن جیڑیاں ایک واری